سیدنا حسین رضی اللہ تعالی عنہ سیدہ فاطمہ الزہرا دے بیٹے سیدنا علی المرتضیٰ دے جگر گوشہ جناب میرے محبوب دے نواسے رسول نے کون حسین نے جدوں مکیوں جا رہے نے کوفہ وال جا رہے نے سیدنا عباس رضی اللہ تعالی عنہ نے یہ آواز سے کام کر جائے سیدنا عباس رضی اللہ تعالی عنہ کہتے ہیں کہ اے حسین کل سن لے اے حسین کل سن لے کہ کوفے جانے دی کوئی ضرورت نہیں ہے کیوں نہیں جانے دی کیونکہ تیرے باپ نے نال وفا نہیں کی تھی کوفی لا یوفیوں نے تیرے حسین تیرے حسن بھائی دے نال وفا نہیں کی تھی نہ جانا حسین نہ جانا کیونکہ میں تیرے داڑھی دے اندر خون دے اندر لت پت ویکھدا پیا وا تیری داڑھی مبارک خون نال لگی مینوں نظر پئی آندی ہے حسین نہ جاؤ حسین کہندے نے میں جانا ہی جانا ہے ادھر جناب کے علی حسین دا قافلہ جا چکے ہے حسین دا قافلہ جاری ہے ادھر جناب مسلم بن عقیل کوفے دے اندر حسین دے نام تے بیعت لے رہے نے بیعت لئی جا رہے نے حسین نے بلایا گیا وے حضرت مسلم بن عقیل کون حسین دے مسنا قاصد کون حسین دے بھائی جدو لے کر کے گئے انتظار پہ کرتے نے ادھر جناب کلی کوفے دے اندر حسین دے نام تے گلی گلی دے اندر نعرے لگنے شروع ہو گئے نے ادھر جناب علی جناب یزید نے کہا عبید اللہ بن زیاد نو کوفے دا گورنر بنا کے کوفے دے اندر بھیج دیتا کوفے دے اندر عبید اللہ بن زیاد جا رہے نے چہرے تے چادر اوڑی کے نقاب کیتا ہوئے نقاب کر کے آ رہے نے نال جناب 18 آدمی بھی 18 فوجی بھی موجود نے کوفیہ نے سمجھیا عبید اللہ حضرت حسن حسین آ گئے نے انہاں نے جناب جدو ویکھیا حسین دے نام تے نعرے لانے شروع کر دیتے حسین دے نام تے نعرے لاندے پے نے اگے ابن زیاد جا رہی ہے انہاں نوں پتہ نہیں چلیا جدو جناب دارالخلافہ دے اندر ابن زیاد پہنچ گیا ہے ادھر جناب مسلم بن عقیل نو پتہ چلیا مسلم بن عقیل نے سمجھیا میرا حسین بھائی آ گیا ہے میرا حسین بھائی آ گیا ہے پر حسین تے نہیں سی آیا حسین تے اجے مکیوں ہون شروع ہوئے مکیوں چلے آئے قافلہ لے کے چلے آئے حضرات زی وقار غور کرتے جانا اے جناب مسلم بن عقیل بھی سامنے وے اور 32,000 دا لشکر بھی سامنے وے جدو ابن زیاد نے اپنے منہ تو چادر ہٹائیے تے ہٹا کر کے ویکھے انہیں آکھے جو اپنے ماں تے اپنیاں بیویاں تے اپنے بچے یتیم کروانا چاہتا ہے وہ ایتھی کھڑا رہے ورنہ سارے بھاگ جاؤ 32,000 دے وچوں سارے بھاگ گئے تقریباً 3200 رہ گئے المختصر بات کرتے جاوا مسلم بن عقیل نے پیچھے مڑ کے ویکھیا کہ میرے نال 32,000 دا لشکر جدو ویکھیا تے 32,000 دے وچوں 3200 رہ گئے اور بڑے پریشان ہوئے حضرت مسلم بن عقیل نے کہا انہاں تے چڑھائی کرو ابن زیاد تے او دے فوجیاں تے چڑھائی کرو لیکن ابن زیاد نے آکھیا کوئی مائی ڈالا لے آگے بڑھ کے دکھائے او دیاں سیاں ہڈیاں کچل دے آگے جناب کری ڈر کر کے سارے بھاگ گئے 3200 دے وچوں صرف 32 رہ گئے پھر جناب ابن زیاد تھوڑا آگے بڑھے
پڑھیا یہ سارے بھاگ گئے مسلم بن عقیل کون مسلم بن عقیل کون مسلم بن عقیل نواز رسول دا شفیر نواز رسول دا قاصد تنہا کھڑائے اکیلا کھڑائے اجنبی ہے اجمی نہ کوئی پتہ علاقے دا نہیں ہے کسی گلی دا نہیں پتا آخر کار انہیں ابن زیاد نے اپنے فوجیاں نو آکھیا انج کرو نا انہوں پکڑ لو نا پکڑ کر کے قید کرو نا جدو مسلم بن عقیل نو پکڑن لگے مسلم بن عقیل بھی دوڑ پینے نہ گلیاں دے واقف نے نہ لوگاں دے گھراں دے واقف نے مسلم بن عقیل دوڑتے جا رہے نے پیچھے فوجی لگے جا رہے نے مسلم بن عقیل دوڑ دیا ایک دروازے تے دستک دیتی دروازہ کھلیا جدو ویکھیا کہ حسین دا بھائی مسلم بن عقیل انہوں جدو ویکھیا تے جلدی نال دروازہ بند کر لیا پھر جناب دوسرا دروازہ دستک دیتا پھر دروازہ نہ کھولیا گیا تیسرا دروازے تے گئے اتھے جا کر کے انہیں دروازہ کھولیا ویکھیا مسلم بن عقیل مسلم بن عقیل گلیاں دے اندر دوڑتے ہوئے چیخا مار دے ہوئے لوگاں نو کہندے ہوئے ہن تے تسی بیعت کیتی سی ہن تسی مینوں پناہ نہیں دے رہے مینوں پناہ دے دیو کوئی اٹھ کر کے مینوں پانی دا گھٹ دے دیو کوئی پانی مینوں پلا دیو مسلم بن عقیل دی کسی نے بات نہ سنی آخر گلیاں دا تے پتہ نہیں سی رستے دا تا پتہ نہیں سی ایک گلی دے اندر مسلم بن عقیل گھس گئے نے پیچھے فوجی بھی لگے نے فوجی آ رہے نے مسلم بن عقیل دوڑ دیا آخر مسلم بن عقیل پیاس تو نڈال ہو کے پیاس کی وجہ کر کے دوڑ کے تھک گئے تے عقیل ٹھنڈا آیا پیر نو چوٹ لگی زمین تے گر گئے مسلم بن عقیل دے دند بھی شہید ہو گئے دند شہید ہونے دی وجہ کر کے منہ وچوں خون نکلنا شروع ہو گیا نالے چیخاں نکل گئیاں مسلم بن عقیل بیہوش ہو کر کے کوفے دی زمین تے گر گئے کوئی پانی دین والا نہیں کوئی پناہ دین والا نہیں کوئی سہارا دین والا نہیں کوئی گل سننے والا نہیں تنہا کوفے دے بازاراں اندر پھر رہے آخر اس دروازے جس دروازے دی چوکھٹ تے مسلم بن عقیل گرنے دی آواز سنی بڑھیا اٹھیے جلدی نال چٹ پڑ کر کے دروازہ کھولیا دروازہ کھول کے ویکھیا کہ ایک بندہ گریا پیا جدو قریب ہو کے ویکھیا اے تے مسلم بن عقیل حسین دا بھائی ہے حسین دا قاصد اور سفیر ہے جدو ویکھیا ہے نا تے جلدی نال اٹھایا روئی لئی تے او دے نال منہ صاف کیتا صاف کر کے اندر لے گئی ہے تے کہندی ہے کہ ویرا میرے بچیا تیرا کوئی سہارا نہیں تے کہندی ہے ماں جی اماں جی مینوں پناہ نہ دیو اماں جی مینوں پانی نہ پلاؤ اماں جی میرے تے جناب اتنا رحم نہ کرو بس ایک کام کرو فاطمہ الزہرا دا لخت جگر حسین آریا ہوئے گا سیدنا علی المرتضیٰ دا جگر گوش آریا ہوئے گا میرے محبوب دا نواز آریا ہوئے گا انہوں کسے طریقے دے نال جا کے روک دیتا جائے اللہ اللہ اے مسلم بن عقیل کہندے نے انہوں یہ پیغام پہنچا دیو تیرے بھائی دے نال کوفیاں نے جو زیادتی کرنی سی کر لئیے لیکن حسین جی واپس مڑ جاؤ بس اتنیاں گلنا چل دیاں پہیاں سن اس بوڑی دا ایک بیٹا ہے انہیں آواز سنی ہے دروازہ کھلایا ہے ماں کل پوچھ دائے کہ اماں گھر دے اندر کون ہے تے ماں ڈر دی ماری ہوئی اس حضرت حسین دے بھائی مسلم بن عقیل چھپا لیا
لیا آخر دکل ریا نہ گیا کہندے اماں جی کوئی گل ضرور ہے تو مینوں دسدی نہیں پئی مینوں دس دے انہیں جناب ماں نے آخر بیٹے نوں دس ہی دتا انہیں دروازہ کھولیا دروازہ کھلا کے قریب جا کے مسلم بن عقیل دے ہاتھاں نوں جدوں چوم لیا تے پیراں دے تے گر گیا تے ماں کہندی ہے بیٹا مسلم بن عقیل دے بارے کسے نو نہ اطلاع کرنا تے کہندیا ہے ماں جی میں کیویں کراں گا حضرات ذی وقار غور کرتے جانا میں تے نہیں کراں گا انہیں جناب وضو کیتا ماں نو کہ اماں جی میں شکرانے دے نفل مسجد دے اندر پڑھ کے آواں اللہ اللہ ماں دے دل اندر بھی بال پہنچ گئی تے ماں کہندی ہے کہ بیٹا ایک وقت اے مسلم بن عقیل دے ہاتھ تے تسی حسین دے نام تے بیعت کیتی تے اج تسی اس دے نال غداری پہ کر دے ہو اج تسی کیوں غداری پہ کر دے ہو وہ کہندے نا میں نہیں کراں گا ادھر مسلم بن عقیل کر اندر بیٹھا خدا جناب کوفی لا یوفی جلدی نال نکلے چچا بہانہ بنا کے تے نکل کے جناب ابن زیاد دے گورنر ہاؤس دے اندر چلا گیا جا کر کے ابن زیاد نو دسیا کہ ابن زیاد شکار میرے گھر اندر آ گیا آ جاؤ نا تانوں شکار دیوا ابن زیاد نے فوجیاں لے آئے لے کر کے جناب اس دے گھر اندر آ گیا مسلم بن عقیل نو پکڑن دی کوشش کی تھی مسلم بن عقیل چھت تے چڑھ گئے نے بات کرتے پہنے لوگوں تسی سی حسین دے نام تے بیعت کی تھی اج کوئی مینوں پانی دین والا نہیں اج کوئی مینوں سہارا دین والا نہیں اج مینوں کوئی چڑھان والا نہیں آخر غلطی کی ہے گناہ کی ہو گئی ہے انہاں نے کوئی گل نہ سنی مسلم بن عقیل نو ماریا بھی صحیح مسلم بن عقیل کون ہے حسین دا بھائی ہے کون ہے حسین دا سفیر ہے مسلم بن عقیل نو مکان دی چھت تے چڑھا کے اوتھے گرا دتا گیا ہے بڑے ظلم دے نال حضرت مسلم بن عقیل نو شہید کر دتا گیا ہے مسلم بن عقیل نو شہید کر دتا گیا ہے